اللہ اکبر کبیرا والحمدللہ کثیرا وسبحان اللہ بکرۃ واسیلا۔ اللہ دی قسم اٹھا کے کہنا اسی جناب شہیداں دے جہاناں اندر زندگی گزار رہے آؤ او لوگو اسی شہیداں دے جہان دے اندر زندگی پہ گزارنے آؤ او یارو جانتے ہو سی او جناب وقت دے ہو سی جدو آمنہ دے لال علیہ السلام جدو مکے دیا سیشا مکے دیا تکلیفاں دے اندر زندگی گزار رہے نے مکے دیا جناب تکلیفاں دے اندر زندگی گزار رہے نے نبی پاک علیہ السلام نے فرمایا اوزیت فی اللہ وما یوزات فرمایا لوگوں اللہ دے رستے اندر تکلیفاں جیاں گئیاں جڑیاں کسے پیغمبر تکلیفاں نہیں دیا گیا بلکہ میں دے چکمہ گا سارے پیغمبر دیا زمائشاں سارے پیغمبر دیا تکلیفاں ایک پاسے لیکن آمنہ لال علیہ السلام دیا تکلیفاں جڑیاں آپ نو دیا گیا جڑیاں آپ دے نالا زمائشاں یا وہ ساری تکلیفاں دیا زمائشاں زیادہ نے وہ یارو آج ایسی زندگی اندر تھوڑی جی بیماری آ جائے تھوڑا جا پریشانی آ جائے جیسی گلے شکوے کرن لگ جنے آؤ لیکن آمنہ لال علیہ السلام نے جس طرح زندگی گزاری او وقت رو یاد کر لیا کرو وہ سب کرتی جناب وقت رو یاد دہانی اندر لایا کرو تیری ساری تکلیفہ تیری ساری ٹینشن ختم ہو جان گیا تیرے سارے دکھ درد ختم ہو جان گے نبی پاک علیہ السلام نے فرمایا وَحِبْتُ فِي اللَّهِ وَمَا يَقَعُ غَادُرُ وہ لوگ جنہ منو ڈرایا گیا اسلام دے رستے اندر اسلام دے مشن دے اندر کسی روح نہ ڈرایا نہیں گیا اسی آل شہیداں دے جہان اندر زندگی گزارنے پے انہاں آزادیاں سانو انہاں کان پیر سانو اللہ نے دیتا ہے اے مسائل اور انہاں نعمتاں اللہ پاک نے دیا ہے کہ اے مسائل اور نعمتاں پاک پیغمبر علیہ السلام نے دور دے اندر نہیں سر صحابہ کرام دے کولے انہاں جناب نعمتاں نہیں سر اسی تے جناب جی میں شہید جناب پورے جنت دے اندر بادشاہ ہویا کرتا ہے اپنی مرضی نال زندگی پسند کرتا ہے اپنی مرضی نال کھانا پیتا ہے سیدھے وہ شہید اسی تے جناب شہید ورگی زندگی گزارنے پے شہید نہ دے جہان اندر زندگی گزارنے پے آپ پیغمبر علیہ السلام دے درد تے دسا آپ پیغمبر علیہ السلام دی تکلیفاں دے دسا نبی پاک علیہ السلام نے فرمایا جدو شیب ابی طالب دے اندر 3 سال زندگی گزاری شیب ابی طالب دے اندر 14 سالہ دے اندر جناب حضرت خدیجہ کبریٰ رضی اللہ عنہا دی پہلی بیوی ساڈی اماں دی ام المؤمنین مومنہ دی ماں بیان کرتے ہیں نبی پاک علیہ السلام نے فرمایا صحابہ کرام دس دینے کہ حضرت خدیجہ کبریٰ رضی اللہ عنہا اے جناب کھاندیاں بیدیاں کروا لیا امیر سادہ لیکن جدو پیغمبر علیہ السلام دے نال جڑ گئی نا آپ سرتاج پر کے حضرت خدیجہ رضی اللہ عنہا اے جناب شیب ابی طالب دے اندر گئے نا انہاں مکان سارے مکرے نے تکلیفاں دتیاں رات دے اندر مسلماناں نو بند کر دیتا پیغمبر علیہ السلام نو رات دے اندر بند کر دیتا نا اور رات دے اندر کھان پین دا راشن بند کر دیتا نا اے جناب سکھ کے کھان پین دی کمی دی وجہ تو ہڈیاں نال ہڈیاں نکل آئیاں اے جناب
کمزور ہو گئی، وہی کمزوری حضرت خدیجہ الکبریٰ رضی اللہ عنہا دی جناب کمزوری بن گئی، وہ کمزوریاں اندر پھر وفات پا گئی۔ اللہ اکبر کبیرہ۔ آج پیغمبر علیہ السلام نے 6 بچے جناب اپنے ہاتھی دفن کیتے، 3 بیٹیاں اپنے تن قبروں میں اتاریا، 3 بیٹیاں نوجواناں اپنے تن قبر دے جو اتاریا۔ کیڑا دکھ کیڑی مصیبت جڑی نبی پاک علیہ السلام دے آئی نہیں نا۔ حضرات تیزی تھوڑا جا نقصان ہو جائے اسی تے جناب گلے شکوے پہلو ویلا کرنا شروع کر دینے۔ پیغمبر علیہ السلام نے اللہ اکبر نبی پاک علیہ السلام تے جناب جھوٹے الزام لگائے گئے، آپ تے جناب نام لگایا گیا، جادوگر آکھیا گیا تے آپ تے جادو کیتا بھی گیا، جادوگر بھی آکھیا گیا، جادو کیتا بھی گیا، آپ تے نام لگاڑے گئے، آپ نو قتل دیا سازشاں کیتیاں گئیاں، قتل دیا دھمکیاں دتیاں گئیاں، آپ نو زہر بھی کھوایا گیا۔ اللہ اکبر کبیرہ۔ نبی پاک علیہ السلام دے باوجود اللہ دا کدی گلا شکوہ نہیں کیتا، یارا دوستاں نو کدی گلا شکوہ نہیں کیتا۔ آپ نے فرمایا میں سیاپا مالی والی دنیا، میں اور میں دنیا تے لائن کیا ہے، میرے واسطے دنیا کچھ نہیں۔ آپ نے فرمایا میرے سیاپا میری امت دے لوگوں، اے دنیا جناب ایک مسافر پر کی دنیا ہے، ایک مسافر میں سفر کرتا نہ پیا، سفر کرتے جناب رات کے اندر ایک درخت نظر آیا ہے نا، وہ درخت نیچے رات کی تائرہ حرام کرن تو بعد چلے جانا۔ فرمایا ساڑھی تے ایدی کو زندگی ہے۔ اللہ اکبر کبیرہ۔ حضرات آؤ مولانا بڑے پیارے انداز نال نبی پاک علیہ السلام نے شان بیان کر دینا کہ میں سارے جگ وچ ہوئی روشنائی تے مکے وچ چاند چڑھیا، سارے جگ وچ ہوئی روشنائی تے مکے وچ چاند چڑھیا، مکے وچ اولے خوشبواں دے ہل گئے، مکے وچ اولے خوشبواں دے ہل گئے، اللہ دیا رحمتاں دے دروازے کھل گئے، اللہ دیا رحمتاں دے دروازے کھل گئے، ہے جے رحمت رم جم لائی تے مکے وچ چاند چڑھیا، سارے جگ وچ ہوئی روشنائی تے مکے وچ چاند چڑھیا۔ اللہ فرماتے نے ورفعنا لک ذکرک ورفعنا لک ذکرک، سونے سا تہاڈا ذکر نہیں دنیا تک بلند کر دیتا ہے نا، جتوں تک خدا دی خدائی ہوئے گی اتوں تک مصطفیٰ دی مصطفیٰ ہوئے گی۔ فرمایا ورفعنا لک ذکرک